الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله مولانا العظيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نہ پڑھ لو ذرا الصلاۃ والسلام. حضرات گرامی آج کا پروگرام سالانہ عرس پاک حضرت بابا جی کالے شاہ ولی سرکار رحمت اللہ تعالی علیہ بانیان محفل چودھری محمد فرحان یونس المعروف مونساہی انہوں نے اور اہل گاؤں نے مل کے بابا جی دے عرس پاک ماشاءاللہ سجایا. یقیناً سارے مبارکباد مستحق نے. اللہ تعالیٰ تواڈی اس کاوش نو تواڈی اس محنت نو رنگ لائے اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت فرما کے زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ اللہ تعالیٰ ساڑھے واسطے سب لے ذریعہ نجات بنائے. میرے تو قبل میرے بہت ہی محترم دوست بہت محبوب دوست میرے بھائی محمد عادل رضا منظوری صاحب بہت خوبصورت انداز نال نبی پاک علیہ الصلوۃ والسلام اور اہل بیت اطہار دی پاک بارگاہ دے اندر حاضری لگوا رہے سن. یقیناً بندہ نجیز سے اتھے جا کے نہیں پڑھ سکے گا تے انشاءاللہ کوشش کریں گے 10-15 منٹ دی صرف حاضری اس تو میرے تو بعد پھر انشاءاللہ العزیز خصوصی خطاب ساڑھے مہمان خطیب الحافظ القاری حضرت علامہ مولانا محمد ریاض جلالی صاحب دامت برکاتہم العالیہ وہ بھی سٹیج تے تشریف لے آئے نے. بہت لمبا چوڑا انتظار نہیں صرف تو انو ہلانا جلانا مقصد ہے. اچھا بولو ذرا سبحان اللہ اور اچھا بولو ذرا سبحان اللہ. جڑے جڑے بابے کالے شاہ آئے نے بورڈ دے تھلے نے وہ بول سکتے نے کیونکہ بورڈ تو جڑے پار نے وہ محروم نے اس بات تو انہوں نے اسی پڑھ کے دعوت دیتا. آج اسی انہوں واسطے دعائے خیر کرنی ہے مغفرت دی دعا منگنی ہے. کسی دا والد ہوئے گا کسی دا چاچا ہوئے گا کسی دا پتر ہوئے گا کسی دا بھرا ہوئے گا کسی دا دادا ہوئے گا کسی نہ کسی دا کوئی نہ کوئی رشتہ دار اس قبرستان دے اندر ہوئے گا. دعا اگر ایتھے نہیں تو کسی نہ کسی قبرستان ایتھے ضرور ہے نا. آج محفل چ بہ کے اصال ثواب دی محفل ہے عرس پاک دی محفل ہے ایتھے بہ کے اسی ذکر خیر کر کے اپنی اور اپنے مرحومین دی بخشش دا سامان اکٹھا کرنا. اونچا بولو ذرا سبحان اللہ. رتبہ کراں بیان کی اس بے مثال دار. میرے نال مل کے پڑھ لو رتبہ کراں بیان کی اس بے مثال دار. ثانی نہ کوئی آمنہ مائی دلال دار. روندے ہوئے یتیمانو گل لان والیا. روندے ہوئے یتیمانو گل لان والیا. واقف نہ کوئی دل تیرے اے دکھیاں بے حال دا. رتبہ کراں بیان کی
اس بے مثال دا اے خاکیوں سے نور دی تعریف کی کرے اے خاکیوں سے نور دی تعریف کی کرے مدح خان کبریا دے حسن و جمال دا رتبہ کران بیان کی اس بے مثال دا آزم کران کی کران تعریف مصطفیٰ آزم کران کی کران تعریف مصطفیٰ آزم کران کی کران تعریف مصطفیٰ پروازیں تو ٹھیک نہیں میرے خیال دا حضرات گرامی اللہ تا قرآن پیش کرا خالق نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خالق کائنات نے فرمایا جڑے میرے دوست نے جڑے میرے یار نے فرمایا انہوں نے نہ دنیا دا کوئی غم ہے نہ کوئی انہوں نے قبر دا خوف ہے نہ کوئی میدان معاشر دا خوف ہے کیونکہ انہوں نے دنیا گرا کے کو کم کیتا ہے یا اللہ کے قرآن دی تبلیغ کیتی ہے یا مصطفیٰ جان رحمت دے فرمان دی تبلیغ کیتی ہے انہوں نے اپنی زندگیاں نو جناب نبی پاک علیہ السلام دی سیرت پہ مطابق گزارے اگر عبادت دی گل کرو تو جناب داتا علی حجویری ساری رات نہ قیام کرنے والی شخصیت ابو بکر صدیق ساری رات نہ قیام کرنے والی شخصیت جناب من قربان جاوا جنا اولیاء نو اسی ملنے ساری رات قیام دے اندر گزارن والے یا رب دے قرآن دی تلاوت دے اندر گزارن والے نے اگر اسوہ حسنہ دی گل کریے تو انہوں نے نبی دی سیرت دے مطابق نبی دے اخلاق دے مطابق اپنی زندگی میں گزارے آؤ میں حضرت حسن بصری دی گل کرنا وا حسن بصری نبی پاک علیہ السلام دے غلام دی زیارت کرنے والے صحابی رسول مولا مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم نال پیار کرنے والے انہاں دی صحبت دے سنگت اختیار کرنے والے تابعی رسول حضرت حسن بصری رضی اللہ تعالی عنہ آپ جناب علماء کتاباں دے اندر لکھ دے آپ دا حسن اخلاق کس قدر وسیع سی جناب حضور کی سنت عمل کر کے زندگی بسر کی تھی اگر کوئی کافر آیا حسن بصری دے نال بھی پیار کیتا اگر حضور دا نوکر آیا حسن بصری دے نال بھی پیار کیتا اولیاء دا کم میں پیار کرنا حضور دے دین میں تبلیغ کرنا علماء فرما دینے کتب دے اندر باتاں مل دیا لے حضرت حسن بصری کی قبلہ عادل منظوری صاحب حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ آپ کا جڑا ہمسایا آپ کا گوانڈی جناب من کافر مشرک اللہ تے اللہ دے رسول نو منن والا نہیں لیکن اولیاء نے ہمیشہ محبت دے پیار دے نال تبلیغ کیتی ہے جس ویلے بھی جناب دین دی گل کی کہ جناب انہوں نے پرمون زبانیں جو پل بکھرے نے انہوں نے حضور دے طریقے میں اپنا کے دل کی تھی علماء کتابہ دے اندر لکھ دے لے حضرت حسن بصری دا گوانی جناب ایک مشرک سورج پرست بندہ ہے دینے کے جناب اولی عمر دا آخری حصہ آیا جس ویلے بیمار ہویا حضرت حسن بصری نو پتا چلیا کہ میرا گوانی بیمار ہے وہ بلیاں دا سردار ہے کوئی اجدہ جناب اپنا نظرانے کٹھے
کرنے والا پیر نہیں. حضرت حسن بصری جنہاں نے مولا علی پاک کی سنگت دے اندر بدل وقت گزارے، جنہاں نے مولا علی پاک دے کولوں حضور دی صورت سنی تے سیکھی ہے. حسن بصری نوں پتہ چلیا میرا گوانڈی بیمار ہے، اے بھی پتہ ہے کہ مشرک سورج پرست ہے، وہ اللہ نو منن والا نہیں، اللہ دے رسول نو منن والا نہیں. اپنے گھر چوں نکلے نے جا کے جناب دروازے تے دستک دتی ہے. اگروں جناب او دا پتر آیا آ کے کہن لگا جی جناب کی گل ہے، کیا پتہ چلیا تیرا ابا بیمار ہے؟ میں او دا پتہ لین واسطے آیا، جا جا کے باپ نو پیغام دے. او دا پتر ٹریا تے جا کے مشرک نو آندا اپنا ہمسایا او بزرگ حسن بصری آیا ہے، کہندا میں تواڈے ابے دا پتہ لین آیا ہاں، قربان جاواں. حسن بصری دا پیغام پہنچیا، ادھر خال کے کائنات دی رحمت دا نزول شروع ہو گیا. امام الانبیاء دے غلاموں سنو، قربان جاواں جویں حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ آن دی خبر اس مشرک نو ملی ہے، وہ کہندا پتر کیوں جی گل پیا کرنا وا، کتھے حسن بصری کتھے مشرک، اے تے جوڑ ہی نہیں رہدا. سخی سلطان محمد باقر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا قلم اٹھیا، آپ نے بڑا خوبصورت لکھیا. آپ فرماندے میں کو دی میرا دل برسونا تم کی دل سنو نہ میں سونی کہ نہ گن پلے تم کی تل یار منا او دیڑے میرے وردانا ہی تے میں لکھ وسیلے پاواں اکو دکھ ہمیشہ ریسی یا حضرت باہو کچھ روندی نہ مر جان. قربان جمع امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ آپ کا جناب پیغام سنیا، انہیں آکھا جلدی نال بلاؤ، اللہ دا محبوب آیا ہے، اللہ دا ولی آیا ہے. امام حسن بصری گئے نے جا کے حال چال پوچھیا، آکھا سنا سجنا کی حال ہے؟ کہنے لگا جی زندگی گزر گئی ہے، سورج نو پوج دیا، زندگی گزر گئی ہے، کدی اگ دی پوجا کرنے لیکن پوری نہیں پئی. قربان جمع امام حسن بصری فرما دینے آج آپ لیا آج میرے مالک نال پیار دا اعلان کر دے. کہنے لگا جی آخری عمر وڈیرا ہو گیا ایتھے تے دنیا دا مالک قبول نہیں کرے گا. کیا دنیا دا مالک نہیں، میرا مالک کو مالک ہے، میرا بادشاہ دا بادشاہ ہے. آج میرے اللہ دے حضور جھک جا، آج میرے رب نال یاری دا اعلان کر لے. وہ کہنے لگا جناب لکھ کے دے دو، ساری زندگی میں جناب اگ نو پوجدا رہا وا، کدے سورج نو پوجدا رہا وا، میں اللہ دی توحید نو نہیں ملیا. تساں لکھ کے دو اج اگر میں توبہ کر لاں تواڈے یار دا کلمہ پڑھنا تواڈا یار مینوں قبول فرما، تواڈا یار مینوں قبول کرے گا. قربان جمع امام حسن بصری فرمایا پینسل تے کاغذ لے کے آؤ، اے نے اللہ دے ولی جنہاں دے عرس اسی کروانے جنہاں دے مزارات تے جا کے اسی آنے کہ مولا تیرے ولیاں دا وسیلہ دے کے مننے، جنہاں دے بارے اللہ دا قرآن اعلان کرنا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. حضرات گرامی امام حسن بصری پینسل پکڑیے کاغذ پکڑیا، آپ نے اتنے لکھ دیتا یا مالک مولا تیرا عاجز کیا بندہ حسن بصری تیری بارگاہ وچ التجا کر لائے، تیرے دین دی تبلیغ واسطے نکلیا. مالک مولا اے بندے نے بچپن تو لے کے جوانی تک، جوانی تو لے کے بڑھاپے تک تیرے دین نو نہیں
لنیا الہ العالمین ہوں بڑھا ہو گیا اج حسن بصری تبلیغ واسطے آیا سونیا انہوں قبول کر لئی ادھروں حسن بصری پہ لکھ دے لیں نال دین کی تبلیغ پہ کر دینے کہنے لگے بیلیا کنی دیر ہو گئی ہے اگنوں پوجنا پیا کہنے لگا جی تقریباً کم ہو گئے 70 سال ہو گئے نے لیکن جناب اگنوں میں پوجنا پوڑی نہیں پہنی آکھیا کیا تو اگنوں رب من لائے آکھیا جی میں اگنوں رب مننا کیا تیرا رب تینوں سجان دائے کہندا نا جی میرا رب مینوں سجان دا نہیں آپ نے فرمایا بیلیا اے دس تو جنوں رب مننا ہے اگر تو دے وچ چھال مارے یا اپنا ہاتھ رکھے کیا تینوں بچا سکدا تیرا رب کہنے لگا جی اگ دا کم ہوندا جلانا فرمایا میرا رب ہوے جڑا کائنات نو بنان والا بھی ہے کائنات نو پالن والا بھی ہے میں اللہ دی وحدانیت دا اعلان کر کے اگ بال لانیا شاگرداں نو حکم کیتا اگ دا پامبڑ مچ گیا آپ نے آکھیا رکھ ہاتھ تو وی وچ لیکن انہیں ہاتھ نہیں رکھیا آندا حضرت اگ دا کام ہے ہاتھ جلانا اے جلا دے گی اے دا کم ساڑنا ہے حسن بصری آکھن لگے اے جلانا اے دا کم ہے بچانا اے دا کم ہے فرمایا میرے رب نو من لے حسن بصری نے اللہ دی وحدانیت دا جناب نعرہ بلند کیتا اور جناب اگ نو ہاتھ دے اندر رکھیا اگ نے ایک بال بھی نہیں ساڑیا اور جناب قدمہ گر گیا ہاتھ بند کر کے جناب کہنے لگا ایک گل باقی چنگی ہے انسان دا دل صاف ہونا چاہیے انسان دلوں مننے تے کم ہو جانا ہے تساں بھی سچے ہو تو آگا خدا بھی سچا ہے سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ دا کلم اٹھیا آپ فرماندے نے دل کالے نالوں موکا لئی چنگا جے کوئی سنو جانے دل چنگا موکالا ہو رے کدی تو یار سجانے اس دل نو یار دے پیچھے رکھیے کدی تے یار سجانے لکھا فاضلے فضیلتا چھڑ بیٹھے یا حضرت باہو جدو عقل لگی ٹھکانے کہ میاں صاحب برا کو مسلطہ کیا میاں صاحب فرماندے کچا رنگ ہے اچھا بولو سبحان اللہ صرف 2 منٹ رہ گئے نہیں میاں صاحب 2 منٹ کالی ہو گئے نے تو چھالیاں تے مک جنو اچھا بولو سبحان اللہ تو میاں صاحب نے بڑا خوبصورت کیا نا کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا ویکھو نا ایم پی اے بندے نے اج اور کل اور پرس اور اج وزیر اور کل اور یہ جناب ساریاں بادشاہیاں مک جاندیاں نے لیکن آپ نے ایسے چیز کی ترجمانی کی دیا فرماندے کچا رنگ للہاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدی نہیں لیندا آج اگر تساں دوست حضرت بابا کالے شاہ دے مزار تے اکٹھے ہوئے آج دنیا دے رنگ جمال لے اکٹھے نہیں ہوئے آج محمد عربی تے عشق دا رنگ چڑھان واسطے آئے اے طریقہ جناب عام تے اے طریقہ جڑا حضور دا رنگ چڑھانا حضور دے عشق دا رنگ چڑھانا یا حضور دی سیرت دا رنگ چڑھانا اے صحابہ دا طریقہ ہے اے فاروق اعظم دا طریقہ ہے عثمان غنی دا طریقہ ہے اے قربان جوان مولا مرتضی شیر خدا دا طریقہ ہے کون علی جب بادشاہ نے کیا جب مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی
گلی ہے دوام آخری شعر مل کے پڑھ لو دوام مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو اچھا جی اور 2-3 منٹ کا حکم ہے اچھا بولو یار ذرا سبحان اللہ ہوڑا بولو ذرا سبحان اللہ مولا علی پاک کی گل دا اچھا مولا علی پاک دی کر لینی ہے حضور مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نا ایک دن مسجد کے اندر نماز پہ پڑھتے سن ایک سائڈ تے کافراں دا نا ایک ٹولا بیٹھا ہویا ایک سائل نے آ کے عادل بھائی کافراں کو سوال کیتا بڑی مشہور بات ہے کافراں کو سوال کیتا کہنے لگے جی اللہ دے نام تے دو کہ دے نام تے تو بولو سارے کہ دے نام تے اللہ دے نام تے دو تو اتنی بات ہوئی نا تو کافر سے کہنے لگے اسی تے اللہ نو مندے ہی نہیں او اللہ والا سامنے نماز پہ پڑھدا ہی مولا علی پاک توجہ کریا جی مولا علی پاک ال اشارہ کیتا کہندے او اللہ والا نماز پہ پڑھدا ہی جاؤ دے کول منگ مولا علی پاک نماز پڑھ رہے سن کافراں دا دل سی کہ جس ویلے علی دے کول جائے گا علی کول بظاہر کوئی شے کو نہیں جدوں علی دے کول جائے گا نا تے علی کول کچھ ہوئے گا نہیں اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دماد دا ماد اللہ مذاق اڑاواں گے اے ویکھو جی یہ امام الانبیاء دا دماد ہے 1 روپیہ نہیں دے سکیا وہ بھی تے پھر اگوں علی سی نا ہولا بولو ذرا سبحان اللہ قربان جاواں مولا علی پاک سائل ٹردا ٹردا علی دے کول گیا جا کے آندا یا علی اللہ جلام تے کچھ دے مولا علی پاک نے نگاہ ولایت اٹھائی اٹھا کے سامنے دیکھیا کہ اج کافر امتحان لے رہے نے عرض کیتی مالک و مولا امتحان بھی تیرے نے کامیابیاں بھی تو ہی دنیا نے قربان جمع مولا علی پاک نے انج کر کے مٹی دی ایک جناب مٹھی بھر کے دے ہاتھ تے رکھ کے ہاتھ بند کر کے علی فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم مولا علی پاک بسم اللہ پڑھی پھوک ماری مار کے آکھیا جا پہلیا تر جا اور سامنے جڑا تیرا انتظار پہ کر لے انہاں دے کول جس ویلے جاویں گا جا کے انج سامنے مٹھی رکھے گا وہ آکھن گے دکھائے دے وچ کی ہے جدوں یہ تیری مٹھی کھولن لا آکھن تم آکھی بسم اللہ الرحمن الرحیم آکھا تمہیں بسم اللہ شریف پڑھی سائل ٹردا ٹردا کافران دے کول گیا کافران آکھا دس دماد مصطفیٰ کی دتا زہرا دے شوہر کی دتا حسنین دے بابا تلو کی دتا انہیں جناب من قربان جاوا انج کر کے ہاتھ کھولن لگا انہیں آکھا بسم اللہ الرحمن الرحیم بولے جناب بسم اللہ پڑھی پھوک ماری مٹی کو مٹھی کھولی وہ جس مٹھی دے اندر علی نے مٹی رکھی سی ذکر خدا دی برکت ہوئی علی دی پھوک دا کمال ہویا اللہ رحمان کے رحیم دے نام دا کمال ہویا اللہ نے انہوں سونے دے دینار بنا دیتا وہ کافر جناب رکھیا مولا علی دی کرامت جلدی نال دوڑے نے مولا علی دے قدمی گر گئے جا کے کہن لگے یا علی اسی ہور نظریے نال بھیجیا سی اس بندے نو دنیا دے مال دی لوڑ سی اسی دنیا دی دولت لے نہیں آئے علی معافی بھی دے دو ایمان دی دولت بھی عطا کر دو قربان جمع مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جنہیں علاقے بٹھایا بٹھا کے اللہ دے حضور مولا علی پاک دعا کی تھی یا اللہ ہن تک تیرے نبی دے دشمن سے لیکن ہن تو مصطفیٰ دے نوکر بن گئے آدم چشتی امی دنیا کیا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی آدم یہ مغفرت کی سند ہے
ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی